اج تے خیر مادر ملت انہوں آخدے نے سکولاں جدی فوٹو چوک تے ٹنگی کھڑی ہوئے جدا بھرا انگریزاں دے نال انہوں باہی کھڑا ہوئے چھاٹا کڈیا ہوئے فوٹو غیراں دے نال لوائی بیٹھی سکول والے خندیر آندے نے مادر ملت میں کہا مردودا اے مادر ذلت اے مادر علت مسلماناں دی مادر انج دی بے حیا نہیں ہو سکدی جدی فوٹو غیر ویکھن کدی سکھاں نال بیٹھی کدی انگریزاں نال بیٹھی ہوے ووٹ لڑدی ہوے انج دی نو مادر ملت نہیں آکھ سکدے مسلماناں دی ملت دی مادر سیدہ خدیجہ کبریٰ سبحان اللہ ساڈیاں ماواں عائشہ صدیقہ ساڈیاں ماواں تے اور سن نبی پاک دے کول اپنے گھر تشریف فرمانے نبینا صحابی آن لگا ہے حضور فرماندے نے اٹھو اندر چلیاں جاؤ عرض کر دیا نے یا رسول اللہ او نبی نے کی مطلب دستا نہیں آپ فرماندے نے تساں تے انیاں نہیں تساں تے نبییاں نہیں آنی مسلماناں دی ماں جیڑیاں نبی نے ولوی رخ اٹھا کے نہ ویکھ نظر اٹھا کے نہ ویکھن جیڑی آپ ہر کسے نو تکدی پھرے غیر اونوں تکدے پھرن کافراں انگریزاں کمینیاں دے وچ بیٹھی ہوے اونوں مادر ملت جے آکھاں گے تے اس ملت دا مڑ کی بننا ہے ملت وچ غیرت کتھوں رہنی ہے جدوں ماں دی بناواں گے پھر پتراں وچ غیرت کتھوں رہنی تے دھیاں وچ پردے کتھوں رہن گے ساڈا عارف کھڑی میاں صاحب فرماندا ہے عارف کھڑی میاں محمد بخش فرماندا ہے تمیں دی ول کوڑی ہوندی اثر ہوندا وچ پیاں او جے جے ڈٹھیے ماں محمد او جے پت دھیاں و سجنا جے بابا قوم خسرے نو آکھے گا جے مادر ملت نو آکھے گا جڑی بے حیا رنڈی ہے پھر اگوں نسل وچ کوئی شرم حیا غیرت نہیں رہن لگا جے مادر ملت خدیجہ کبریٰ نو آکھے گا جے مادر ملت عائشہ صدیقہ نو آکھے گا پھر پتر حسین جیسے بنن گے دھیاں سیدہ خاتون ورگیاں بنن سبحان اللہ میں تینوں آخیا میں تینوں بنیادی مسئلے انج دے سنانے نے جڑے سنے کدی نہیں ہوئے کوئی اکھ کھلتی پئی نے کئی نہ کہ اگلی بھی نٹیندی پئی آؤ جی مسلمہ کذاب سی نا مسلمہ کذاب نبوت کا جھوٹا دعوے دار اس دے کول ایک بندہ گیا اس آخیا مرے وہ جڑا محمد صلی اللہ علیہ وسلم وہ تو انیا نو اکھاں دے نے تو بھی تے کوئی کر میری ایک اکھ تے کوئی دم کر میری آ جائے واپس اس کر کے نا منہ تو ماری پھونک اگلی بھی گول آخیا اتری دیا چنگا نبی ہے نہ مرادہ چنگا نبی ہے کوئی روشنی آتی وہ بھی گئی وہ خدا دے بندیا خیال کری کدھر تیرا حال تو نہیں بنتا پیا مینو امید ہے انشاءاللہ العزیز ہر گل نال تیری اکھ دل والی کھلدی پئی ٹھیک ہے نا ادھر ویکھو بابا قوم بابا قوم بابا قوم نہ داڑھی نہ مچھ زمانے دا لوچ بابا قوم تار گئی قوم جے بابا ایویں بنیا یہ وکیل ہے ایک کیس کا بابا کس نے بنا لیا یہ ایک مقدمے کا وکیل ہے ہمارا بابا رسول کریم ہے